المجاہدین امام عظیمت حضرت علامہ امام خادم حسین رضوی دے لخت جگر نے جیویں ناسبیاں دے منہ تے تماچا مار کے آکھے او کربلا والے یزید تو لے کے تے فیض آباد والے ہر یزید تے لکھ دی لکھ وڈے تو لے کے نکے تک تے ساڈا اصول ہے میں تے پچھلے جمعے آکھے تے کئیاں لوگاں نے آج میں نے بچیاں نے اے سناؤ آج 1400 سال بعد بناسپتی محقق او نامعلوم والدین رکھن والی محققین دی ٹیم یزید نو سرٹیفکیٹ پیش کرن والے اپنا اپنا ذوق ہے لبے والے ہو تو آڈی فکر نو بھی سلام جڑے فخر نہ لاندے ہو میرا پیو فلانا میں فلانے دی نسل کتنا بغیرت ہو محقق جنہوں 1400 سال بعد بھی کوئی چنگا پیو نہیں لبیا یزید نو پیو بنا رہے ہیں اسانے بھئی ماما بڑے بڑے بغیرت جمعے نے پر ایڈا مطمئن بغیرت کائنات نے پہلی باری ویکھے جیڑا یزید نو پیو پیا بناندہ ہے او دے بارے آج کنفیوز ہے پتہ نہیں وہ کیا تھا ساڑھے کل پوچھ کی سی یزید کی بغیرتی ساڑھے کل پوچھ حسین دے ملنگاں کل پوچھ یا پھر غیرت حمیت دی علامت تے میں پھر سنا مانگا کیونکہ اس نال تے سانو پیار ہی بڑا ہے سانو پتہ ہے شاعر کینو چوٹ مار دے تے کیمیں مار دے ازانے ساڑھا اعلانے وے دشمن حسین یزید لعنتی یزید لعنتی اچھا ہون جیڑا بندہ نہیں بولنا چاہے کوئی بات نہیں صرف تو پتر کیمرہ ہو دیتے رکھنا جیڑا چوپ پہ تاکہ آن والے بندے نو پریشانی نہ ہوئے کسی دے بارے سمجھن لگیا ساڑھا اعلانے وے دشمن حسین یزید لعنتی یزید لعنتی دشمن حسین یزید لعنتی جیڑا نرم کوشش رکھے او دا بھی حصہ وچ ہے تے جیڑا آخرے آئے انہوں سلام دشمن حسین یزید لعنتی یزید لعنتی یزید لعنتی منکر شیخین بدید لعنتی جدید لعنتی یزید لعنتی